جڑا کپڑا قرآن دا بن جاوے قابل احترام ہے، جڑی زوجہ مطہرہ نبی آخر زمان دی بن جاوے قابل احترام ہے۔ یا نساء نبی اللہ سننا کا حدی من النساء، میرے پاک پیغمبر جزواج مطہرات تو دنیا دے عورتیں نکار نہیں۔ النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم، نبی مومنہ دا سردار، نبی دا گھر والا مومنہ دا ماما، ربا ساری ماں جزا سا دودھ کھیر پیدا، اللہ پاک نے فیصلہ کیتا جئی ماں دا کھیر پیتے دے تھوڑی جان والی ماں، سیدہ عائشہ تھوڑی قرآن والی ماں، تھوڑی ایمان والی ماں، جی ماں دا کھیر پیتے گئے انہیں ماں ہون دی مخلوق گواہی دیتی، سیدہ عائشہ دے ماں ہون دی میں خالق گواہی پیا دینا۔ خدا دی گواہی سچی کہ جھوٹی؟ زور نہ رکھو۔ نبی دی ازواج مطہرات دے متعلق برا کیدا نہ رکھا ہے، ایمان سروس ہے۔ خدا انہیں دے واسطے آیات تطہیر دی بھیجی ہے، وہ قرآن میں موجود ہے۔ مسئلہ پوچھن واسطے آوے، پردے دے پار آوے، جرأت نال بیان کرا ہے۔ ابو بکر جنتی، عمر جنتی، عثمان جنتی، علی جنتی، طلحہ زبیر جنتی، سعد سعید جنتی، ابو عبیدہ بن جراح جنتی، عبد الرحمن بن عوف جنتی، عائشہ جنتی، خدیجہ الکبریٰ دا سفید موتے والا محل۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے منبر سے دسایا، جناب رحمت اللہ علیہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، میں بہیج اندر دی تھے جو میری امت فقراء مساکین کثرت نال بہیج کے اندر ہن۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کے سامنے وہ لوگ بھی پیش کیتے گئے جنہاں کو جہنم کے اندر داخل کیتا گیا۔ جناب رحمت اللہ علیہ نے منبر سے کھڑ کے فرمایا، میں کارخانہ کائنات کی سیر کی تھی، انہاں لوگوں کو ویکھیا جڑے نمازاں قضا کرے ہم جہنم دے پتھے نال انہاں دا دماغ پہ پھیندیاں، زنا کرن والے مرد زنانیاں جہنم دے تنورے بھی پہ چلدیاں، سود کھاون والے حرام خورے دے پیٹے بھی جہنم دے ناک وٹھویاں لارے پہ سٹیاں، جڑی زنانی خاوند دی اجازت تے سوا گھر دے باہر جاندی آئی اس دے پیرے کو پکڑ کے جہنمی پہ لٹکیندیاں، جڑی زنانی خاوند دے نال چل زبانی کرے دی آئی جھگڑا کرے دی آئی اس دی زبان کو پکڑ کے جہنمی پہ لٹکیندیاں۔ کہ جس قوم جا بھی جہاں کئی زمانے پاک پیغمبر کی حدیث کی روایت کریں گے ہم، آج اس قوم دے مرداں نوں کلمہ صحیح نہیں آندا، کہیں مسلمان نوں نماز نہیں آندی، کہیں مسلمان نوں جنازہ نہیں آندا، کہیں مسلمان نوں قرآن مجید دے لفظ نہیں آندے، کہیں مسلمان نوں قرآن مجید دا معنی نہیں آندا۔ میرے پیارے عزیزو، انسان تجارت واسطے نہیں آیا، ملازمت واسطے نہیں آیا، زمیندارہ کاروبار واسطے نہیں آیا، کھانے پینے واسطے نہیں آیا۔ انسان دی زندگی دا مقصد رضا الہی ہے، انسان دی زندگی دا مقصد ذکر اللہ ہے، انسان دی زندگی دا مقصد اللہ دی عبادت ہے۔ محمد مصطفیٰ جی عالم نہ آج تھی پیدا تھے نہ قیامت تھی پیدا تھی سی، دنیا دے مولوی دے استاد مولوی، پیریں دے استاد پیر، سونے محمد مصطفیٰ دا استاد خدا ہے۔ مدنی کریم چودہ طبقہ دا سردار، دعا جہانا دا سردار، نبیہ رسولہ دا سردار، نور تے بشر دا سردار، اولین تے آخرین دا سردار، کارخانہ کائنات اندر پاک پیغمبر جیسی ہستی نہ آج تھی پیدا ہوئی نہ قیامت تھی پیدا ہوئی، بعد از خدا بزرگ تو ہی قصہ مختصر۔ بڑے عالم، بڑے نیک، بڑے دانا، بڑے نبی تے بڑے رسول دا فیصلہ چلے، ملک دے اندر انتشار نہ ہوئے۔ اللہ پاک نے قرآن مجید کے اندر فرمائے، جس قوم تے میں ناراض ہونا یا آسمان تو پتھر برسینا یا زمین کے اندر دھنس دینا۔ تیسرا عذاب فرمایا، او شلب سکم شیعہ، تھوڑے گروہ گروہ پارچا پارچا جماعتا جماعتا بنویں۔ یہ تفرقات انتشار مستقل اللہ دا عذاب ہے۔ میں چاہنا ملک چ انتشار نہ ہوئے، تفرقہ نہ ہوئے۔ اللہ پاک نے قرآن مجید کے اندر فرمایا، وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا، اللہ دے دین اسلام والی رسی کو مضبوط پکڑا ہے، تفرقہ نہ کرا ہے، فرقہ
علی جل مبتلا نہ تھوائے میرے پیارے عزیزو سنے پاک خدا کو ملو جناب محمد مصطفیٰ کو ملو سارے انبیاء کو ملو نبی دے سارے صحابہ منو نبی دی ساری اہل بیت منو اولیاء کرام کو منو بزرگان دین کو منو ولایت منو تصوف منو روحانیت منو کرامت منو بیعت منو زندہ پیر کو منو تے قبر والے کو منو منائے ہوئے جویں سونا محمد مصطفیٰ فرماوے یہ ایک لفظ میں من لینا ملک کے لوگ جہاں سوچیں دے وطن تو صحیح سوچو دین بالکل صاف نبی دی شریعت واضح اگر دین صاف نہ ہوندا اللہ پاک نبوت دا بوہا بند نہ کرے گا اللہ پاک نے قرآن مقدس میں فرمایا میرا محمد خاتم النبیین ما کان محمد نبا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین جناب امام الانبیاء محمد مصطفیٰ دے بعد میاں نبی پیدا نہیں ہو رہا نیا رسول پیدا نہیں ہو رہا جناب رحمت اللہ عالمین نے فرمایا الا نبی آبادی خبردار میرے بعد نو نبی پیدا نہیں ہو رہا خاتم النبیون انبیاء کا سلسلہ پورا ہو گیا انا آخر الانبیاء وانتم آخر الامم میں محمد آخری نبی تم آخری امت ہو اول الانبیاء آدم و آخرهم محمد پہلا نبی آدم آتے آخری نبی میں محمد ہاں قصر نبوت پورا ہو گیا میرے پیارے عزیزو جلے سورج چڑھ پوے پیچھے چراغ کھولی جلے دا اللہ پاک نے فیصلہ کیتا ہے میرے پاک محمد دی نبوت کا سورج چڑھ گئے ان نئی نبوت دے چراغ جلا ہندی میری مخلوق واتے ضرورت کوئی نہیں دین دا مسئلہ کلمہ کلا وضو تے صاحب حجت الوداع دا موقع عرفات دا میدان دی گردتے اللہ بلو اعلان آیا اليوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی اجلی بار میں خدا تواڈا دین پورا کر دیتا دین والی نعمت پوری ہو گئی